بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، WH پروڈکشن اور ملک حنیف بالا دی طرفوں محبتاں بھریا سلام۔ اج اساں اک ادبی بیٹھک دا اہتمام کیتا ہے۔ دو دو دوہڑے سارے دوست سناسن۔ سب توں پہلے میں دعوت دیساں اپنے چھوٹے بھائی جناب مظہر حسین مظہری صاحب تشریف لیاون اور دو دوہڑے سانوں سناون۔ جناب مظہر حسین مظہری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوہڑا بھئی۔ میرا پھلاں توں نازک دل لیلیٰ، مینوں پیار دی چن جاگیر چا دے۔ میرا پھلاں توں نازک دل لیلیٰ، مینوں پیار دی چن جاگیر چا دے۔ میتھوں لے لے دولت خوشیاں دی، مینوں توں اکھیاں دے نیر چا دے۔ تے تینوں جنس اخلاق وی دے چھڈساں، مینوں اودھراں دا کشمیر چا دے۔ او جیہڑی رلے بنوائی ہائی بچپن وچ، مینوں مظہری او تصویر چا دے۔ وی سٹ گھتی نہیں کیریاں سجناں نوں، بختاں دی سجن بہار اچ۔ نئیں لبھدے مخلص رت دتیاں، جڈ لبھیے یار بازار اچ۔ تے کاسا چا کے مظہری سونہہ رب دی، او بھاویں پنیے ملک چودھار اچ۔ کڈ نسلی رعیت کجیندی ہئی، جڈ عیب ہوون سردار اچ۔ والسلام۔ جی، ایہہ ہن مظہر حسین مظہری صاحب۔ اگلا دوست ساڈا جناب محمد یاسین سانول وٹو صاحب، جناب یاسین سانول وٹو۔ کہ بدقسمتی نال غریباں نوں تیرا پیار نہ آیا راس اے، تے تیرے باجھوں ڈنگ زندگانی دے بہوں اوکھے ہوندے نیں پاس اے۔ تے تیری دید نوں اکھیاں لوہ موئیاں، تیرے ملن دی صرف پیاس اے۔ مینوں جیوندیاں جیوندیاں شکل وکھا، تیرا سانول ڈھیر اداس اے۔ کہ توں جو ہکو ہک بیلی ایں، قسم خدا دی، توں وی مکھ پرتا ایں، تیری مرضی۔ تے کریں معاف نہ پچھلیاں نبھیاں نوں، نت زخم دکھائیں، تیری مرضی۔ تے آکھے لگ کے یار شریکاں دے، توں وی دل ٹھکرائیں، تیری مرضی۔ توں بے وس سمجھ کے سانول نوں، ہر روز روائیں، تیری مرضی۔ جی ناظرین، ایہہ ہن جناب یاسین وٹو صاحب۔ ہن اگلا شاعر ساڈا بہت پیارا لکھاری عبدالحکیم توں تشریف لیائے جناب محمد قاسم ساجد صاحب، جناب محمد قاسم ساجد۔ دوہڑا کہ جے تینوں درد ہوندا ساڈا بے دردا، ساڈے اج ایہہ حال نہ ہوندے۔ او ساڈے اج ایہہ حال نہ ہوندے، ناسے کل کائنات توں ڈھہہ سکدے، ساڈے سنگ سرکار کھلوندے۔ تے ہک توں ٹھگ باز جے مخلص ہوندا، او ناسے خون دے اتھرو روندے، ساڈے پیار دی ساجد حسرت نوں ہتھیں آپ جناب رکوندے۔ کہ لجپال سجن کیڈی لجپالی تے ساڈے کیڈے درد ونڈائے نی۔ او ساڈے کیڈے درد ونڈائے نی، تینوں اپنا سمجھ کے راز دتے، کیڈے چن ماہی راز چھپائے نی۔ تے میری کل کائنات بنا کے دشمن، او اج خفیہ جشن منائے نی۔ نہیں زندگی بھر اساں سٹنے ساجد، جیہڑے دکھاں دے بھار چوائے نی۔ مہربانی۔ جی، محمد قاسم ساجد صاحب ہن۔ ہن اگلا شاعر ساڈا چنیوٹ توں تشریف لیائے جناب محمد عثمان خاکی صاحب۔ جناب عثمان خاکی صاحب۔ تساں لا پرواہ دیاں جا جا تے، جداں لا پرواہیاں یاد اوسن۔ تساں لا پرواہ دیاں جا جا تے، جداں لا پرواہیاں یاد اوسن۔ ساڈا وانگ شدائیاں ہو ونجنا، سانوں سب گمراہیاں یاد اوسن۔ ساڈے نیویں دا تے خاکی عرضاں، تیریاں ماہی دل لائیاں یاد اوسن۔ سانوں جگ دیاں گلاں بھل جاسن، تساں جو فرمائیاں یاد اوسن۔ ہک جھٹ دا ہاسا عمر دا روون، ایہہ اجر دی توئی دل لائے دا۔ ہک جٹ دا ہاسا عمر دا رووݨ اے، اجر دتوئی دل لائے دا۔ اکھیں لاوݨ لڳیاں پک کر لیندوں، دلدار اساݙڑے وائے دا۔ تے ساݙے خاکی ذہن توں نہیں لہݨا اے منظر تاک بھنوائے دا۔ توں وی لکھ لئیں دلبر لہہ جاݨے، نشہ ہک دینہہ بخت پرائے دا۔ جی، ایہہ ہن محمد عثمان خاکی صاحب، چنیوٹ توں تشریف لیائے۔ ماشاءاللہ، بہت پیارے شاعر ہن۔ ہن اگلے شاعر نوں دعوت دیساں، جناب ممتاز حسین بلوچ صاحب تشریف لیاون اور دو دوہڑے او وی سناون۔ جناب ممتاز حسین بلوچ صاحب۔ پردیس نہ ونج، وڈی زندگی ہووی، رہنی قائم جہان تے شاہیاں۔ اوئے پردیس نہ ونج، وڈی زندگی ہووی، رہنی قائم جہان تے شاہیاں۔ ڈاڈھا دل دا تھوڑا ہوں، سونہہ رب دی، میرے گھت نہیں پیش جدائیاں۔ تے جے توں کول نہ ہویوں ممتاز بے کس دی، اوئے رت پی ویسن تنہائیاں، چھت ساہاں دی ڈھاندی ڈھہہ ویسی، دیسی کوئی نہ آن کے ڈھائیاں۔ تے تیری یاد اچ ہر دم روندیاں ودیاں، تیری یاد اچ ہر دم روندیاں ودیاں، نو اکھیں خستہ حال بنا کے، ہنجوں پوچھ چا درد ستائیاں دے، میرا چن تشریف لیا کے۔ تے تھکیاں ممتاز ہنجار پئین، اوئے سر بھار ہجر چا چا کے، ساہی آ ویسی جھٹ کملیاں نوں، توں ڈھول دا درشن پا کے۔ واہ جی واہ، ایہہ ہن جناب ممتاز حسین بلوچ صاحب۔ اگلا شاعر ساڈا بہت ہی پیارا شاعر جناب نزاکت علی ہارون صاحب، جناب نزاکت علی ہارون صاحب۔ شروع لا توں بھلن ہار آں موں، کسے جرم دے وچ پکڑیجا۔ شروع لا توں بھلن ہار آں موں، کسے جرم دے وچ پکڑیجا۔ ہک ٹھگ دی جھیل نما اکھ وچ میرا دل ہارون کھڑیجا۔ تے مڑ مردیاں توڑی غربت دے انج سنگلاں نال کڑیجا، جو نہ سجناں سنگ ورتی آیا، نہ دشمناں نال لڑیجا۔ تے میں تاں سڑ کے مرنا چاہندا ہم، تقدیراں سڑن نہ دتا۔ میں تاں سڑ کے مرنا چاہندا ہم، تقدیراں سڑن نہ دتا۔ ہارون طریقہ جیون دا مینوں فکراں گھڑن نہ دتا۔ اور نگ آس دا شوق دی مندری وچ مجبوریاں جڑن نہ دتا۔ دشمن نال لڑن تے دل آہی، پر غربت لڑن نہ دتا۔ واہ واہ، ایہہ ہن جناب نزاکت علی ہارون صاحب۔ اگلے میرے دوست، سینئر دوست جناب محمد سلیم گلفام صاحب، جناب سلیم گلفام صاحب۔ شعر اے جی کہ بھئی ہتھیں نپ کاسا بیلی سدھراں دا، مجبور دوارے آئے نی۔ بھئی ہتھیں نپ کاسا بیلی سدھراں دا، مجبور دوارے آئے نی۔ دیویں جھلک دیدار دے بھکھیاں نوں، نیناں دے مارے آئے نی۔ تے کریں نہ پیا ٹوٹے دل ساڈا، چھڈ تخت ہزارے آئے نی۔ گلفام دفن کر خودداری، تیتھوں پنن سہارے آئے نی۔ مہربانی جی۔ بھئی بیلی وقت کسے دا نئیں بندا، اینوں کدی جاگیر نہ سمجھیں۔ بھئی اینوں کدی جاگیر نہ سمجھیں، رکھیں ہر دے نال گلفام بنا کے، پیسے نوں پیر نہ سمجھیں۔ بھئی پیسے نوں پیر نہ سمجھیں، تے ہووی لیراں وچ۔ وچ کوئی مست الست، اینوں عام فقیر نہ سمجھیں۔ جینوں فتح کریندیاں کئی سال پئے ہوندن، مینوں او کشمیر نہ سمجھیں۔ شکریہ جی۔ باتاں جناب سلیم صاحب دیاں، محمد سلیم گلفام صاحب ہن، بہت پیارے شاعر۔ ہن میرا آخری شعر، جیہڑا کسے تعارف دا محتاج نہیں ہے۔ چنیوٹ دی دھرتی دا اک ناں، فخر چنیوٹ، جناب محمد اکرم بیتاب صاحب، جناب محمد اکرم بیتاب صاحب۔ دوہڑا بھائی ہارون صاحب۔ کسے وقت دے شاہ نوں ہجر دے وچ، کسے وقت دے شاہ نوں ہجر دے وچ پکھی واس فقیر چا کیتے۔ واہ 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 واہ۔ مینڈے صدق بھرم تے پیار دا پرچم کیوں لیرو لیر چا کیتے۔ واہ واہ۔ تے اوہدے قیمتی تحفے دے دے کے ساتھوں غیر امیر چا کیتے۔ بھئی بے تاب غریب نوں سٹ گھتیا ای، کیہڑا فتح کشمیر چا کیتے۔ واہ۔ کسے ڈھٹھی ہوئی قبر دا مٹدا نقشہ، حسرت دے شہر دا بابا۔ کسے اجڑے گھر دا ڈیوا ہاں، لالاں دیاں وچ بے تاب ہاں۔ جیہڑا تسیاں دے کم آ نہیں سگیا، میں او بدقسمت آب ہاں۔ تعبیر ڈھونڈیندیاں جیہڑی خود رل گئی اے، اس اجڑی اکھ دا خواب۔ واہ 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 جی واہ، کیا باتاں نیں محمد اکرم بیتاب صاحب دیاں۔ ایہہ اج تشریف لیائے دوست، میں انہاں ساریاں دا شکر گزار ہاں۔ ساریاں دوستاں نوں ریکویسٹ کرنا میں، بھائی بلوچ صاحب، بھائی جان، توجہ تھوڑی جہی۔ اک نعرہ پاکستان دا، پاکستان زندہ باد۔